بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر. شهر رمضان الذي أنزل فيه القرآن. قال رسول الله صلى الله عليه وسلم: أتاكم رمضان شهر مبارك فرض الله عز وجل عليكم صيامه تفتح فيه أبواب الجنة وتغلق فيه أبواب الجحيم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورۃ رحمان دیکھتا ہوں۔ ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت بخشش دی قرآن، آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا
یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ کہ ایمان والیو، اللہ پاک نے تاڑے تے روزیاں نو فرض کر دیتا جس طرح تاڑے تو پہلی امتاں تے، پہلیاں قوماں تے، پہلے لوگاں تے اللہ پاک نے روزیاں نو فرض کیتا لعلکم تتقون، تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ۔ نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رمضان المبارک دا مہینہ برکت والا مہینہ ہے۔ الحمدللہ، جس طرح کہ تسی جاندے ہو کہ چند دنوں تو بعد رمضان المبارک دا آغاز ہو جائے گا، تو انشاءاللہ یہ برکت والا، رحمت والا اور سعادت والا مہینہ آ جائے گا۔ ویسے تے انسان جس کڑی دے اندر نیکی کردا ہے، اللہ نو یاد کردا ہے، اللہ دی تسبیح پڑھدا ہے، ذکر و اذکار کردا ہے، نوافل نماز ادا کردا ہے، قرآن دی تلاوت کردا ہے، وہ وقت کائنات دا سب تو بہترین وقت ہوندا ہے، کیونکہ اس وقت بندہ اپنے رب نو راضی کرن دی کوشش کر رہا ہوندا ہے۔ لیکن رمضان المبارک دا مہینہ، اس دے اندر خاص جڑی فضیلت حاصل ہے یہ روزیاں دی وجہ تو ہے، اور رمضان المبارک دے مہینے دے اندر اللہ رب العالمین نے قرآن پاک دا بھی نزول فرمایا۔ اللہ پاک فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، کہ اے رمضان المبارک دا مہینہ جس دے اندر قرآن نو نازل کیتا گیا، اور اللہ پاک فرماندے نے فمن شاہد منکم الشہر فلیصمہ، جیڑا بندہ اس مہینے نو اپنی زندگی دے اندر پا لوے وہ اس مہینے دے روزے رکھے۔ دین اسلام جس دی بنیاد اللہ پاک نے 5 چیزاں تے رکھ دیتی ہے، نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنی الاسلام علی 5، اسلام دی بنیاد 5 چیزاں تے مقرر کر دیتی گئی ہے۔ شہادت اللہ الہ الا اللہ، پہلے نمبر تے اس بات دی گواہی دینا کہ اللہ کو علاوہ کوئی معبود نہیں، وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، اور اس بات دی گواہی دینا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور اس دے رسول نے۔ دوسرے نمبر تے وَإِقَامِ الصَّلَاةِ، نماز دا قائم کرنا، وَإِيتَاءِ الزَّكَاةِ، اور زکوٰۃ نو ادا کرنا، وَصَوْمِ رمضان، اور رمضان المبارک دے مہینے دے روزے رکھنا، اور اگر اللہ پاک استطاعت عطا فرمائے تے بیت اللہ دا حج کرنا۔ آج دے خطبہ دے اندر انشاءاللہ الرحمن رمضان دی فضیلت دے حوالے دے نال چند ایک آیات دے اندروں اور چند ایک فرمان محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ ارشاد فرمائے نے انہاں دے اندروں ذکر کراں گا۔ دعا ہے اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمان۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے
میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتاکم رمضان شہر مبارک فرض اللہ عز وجل علیکم صیامہ۔ آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک نے تانو رمضان دا مہینہ عطا فرمایا، شہر مبارک، اے مہینہ بڑیاں ہی برکتاں والا ہے، فرض اللہ عز وجل علیکم صیامہ، اللہ پاک نے اس مہینے دے اندر روزیاں نو فرض کر دیتا، تفتح فیہ ابواب الجنہ، اور اس مہینے دے اندر جنت دے دروازیاں نو کھول دیتا جاندا ہے، وَتُغْلَقُ فِيهِ أَبْوَابُ الْجَحِيمِ، اور اس مہینے دے اندر جہنم دے دروازیاں نو بند کر دیتا جاندا ہے، وَتُغَلُّ فِيهِ مَرَدَةُ الشَّيَاطِينِ، اور شیطاناں نو اس مہینے دے اندر جکر دیتا جاندا ہے، لِلَّهِ فِيهِ لَيْلَةٌ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ۔ آقا علیہ السلام فرما دینے اس مہینے دے اندر ایک رات ایسی ہے جڑی 1000 مہینیاں دی عبادت تو بہتر ہے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا من حرم خیرہا فقد حرم، جڑا بندہ اس عبادت تو محروم رہ گیا حقیقت دے اندر ہی وہ محروم رہ گیا۔ رمضان المبارک دا مہینہ برکت والا ہے، اللہ پاک نے اس دے اندر روزیاں نو فرض کر دیتا، اور اللہ پاک شیطاناں نو جکر دیندے نے، سرکش شیطان جڑے نے انہاں نو جکر دیتا جاندا ہے، جنت دے دروازیاں نو کھول دیتا جاندا ہے، جہنم دے دروازیاں نو بند کر دیتا جاندا ہے، تاکہ مسلمان بندہ جڑا ہے نیکی دے اندر جلدی کرے، تاکہ یہ وسوسات تو محفوظ رہ سکے، شیطان تو دور رہ سکے۔ اللہ پاک اس مہینے دے اندر شیطاناں نو جکر دیندے نے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا، جامعہ ترمذی دے اندر روایت نقل ہے، فرما دینے آقا علیہ السلام نے فرمایا کہ جس وقت رمضان المبارک دا مہینہ آ جاندا ہے، جس وقت رمضان المبارک دا چند نظر آ جاندا ہے، آقا علیہ السلام نے فرمایا اذا کان اول لیلۃ من شہر رمضان، جس وقت رمضان المبارک دی پہلی رات آ جاندی ہے، ادھر رمضان المبارک دا چاند نظر آندا ہے، میرے محبوب پیغمبر فرما دے نے اس مہینے دی پہلی رات دے اندر صفدت الشیاطین ومردت الجن، آقا فرما دے نے شیطاناں نو جکر دیتا جاندا ہے، شیطاناں نو بند دیتا جاندا ہے، وغلقت ابواب النار، اور جہنم دے سارے دروازیاں نو بند کر دیتا جاندا ہے، فلم یفتح منہا باب، رمضان المبارک دے مہینے دے اندر کوئی بھی جہنم دا دروازہ کھلا نہیں رہندا، جہنم دے سارے دروازیاں نو بند کر دیتا جاندا ہے، وفتحت ابواب الجنہ، اور جنت دے سارے دروازیاں نو کھول دیتا جاندا ہے، وغلق ولم یغلق منہا باب، اور جنت دا کوئی بھی دروازہ بند نہیں کیتا جاندا۔ رمضان المبارک دے مہینے دے اندر ایک تے شیطان اور سرکش جنہاں نو جکڑ لیا جاندا ہے، اور جہنم دے سارے دروازے بند رہندے نے، پورا رمضان جہنم دا دروازہ نہیں کھولیا جاندا، جنت دے سارے دروازے کھول دیتے جاندے نے۔ آقا فرما دے نے فلم یغلق منہا باب، اور کوئی بھی دروازہ رمضان دے اندر جنت دا بند نہیں رہندا۔ اور پھر آقا علیہ السلام فرما دینے وَيُنَادِي مُنَادِلْ، آسمانہ تو اعلان کرنے والا فرشتہ اعلان کردہ ہے، آسمانہ تو آواز لگان والا فرشتہ آواز لگان دائے، یا باغی الخیر اقبل، آقا فرما دینے نیکی کرنے والے نو حکم دیتا جاندہ ہے کہ نیکی دے اندر جلدی کر، خیر دے کمہ دے اندر بر چڑھ کے حصہ لے۔ اور پھر آقا علیہ السلام
فرماندے نے دوسرا اعلان کیتا جاندا ہے وَيَا بَاغِيَ الشَّرِّ أَقْصِرْ، اور جڑا سرکش نافرمانی کرن والا ہے آقا فرماندے نے او دے واسطے اعلان کیتا جاندا ہے کہ برائی تو رک جا۔ یہ رمضان المبارک دی فضیلت ہے کہ جس طرح رمضان دا چاند نظر آ جائے گا شیطانہ نو جکڑ دیتا جائے گا اور جنت دے دروازے کھول دیتے جان گے، جہنم دے دروازے بند کیتے جان گے، اور آسمانہ تو فرشتے اعلان کرن گے کہ جڑے نیکی دے طلبگار نے، جڑا نیکی کرنا چاہتا ہے وہ جلدی جلدی نیکیاں کرنا شروع کر دے، اور جڑا نیکی تو دور ہے، جڑا برائی دا طلبگار ہے انہوں رکم دا حکم دے دیتا جاندا ہے کہ رمضان المبارک دا چاند نظر آ گیا لہذا رک جا، ہن صرف عبادت دے اندر اپنا وقت گزارو۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث ذکر فرما دے نے، حضرت طلحہ فرما دے نے آقا علیہ السلام دے کول دو نوجوان دو بندے آ جاندے نے، آقا علیہ السلام دے قریب بیٹھ دے نے، محبوب پیغمبر دی ہاتھ تے بیعت کر کے مسلمان ہو جاندے نے، آقا علیہ السلام دے کولوں دین اسلام دی تعلیمات نو سکھ دے نے، پھر اپنے اپنے علاقے دے اندر چلے جاندے نے۔ حضرت طلحہ فرماندے نے کہ انہاں دے اندروں ایک بندہ او ہے کہ جڑا عبادات دے اندر زیادہ کرن والا ہے، جڑا عبادات دے اندر جلدی کرن والا ہے، نمازاں دا بھی خیال کردا ہے، نوافل بھی پڑھدا ہے۔ انہاں دے اندروں ایک بندہ او ہے جڑا اللہ دا ذکر کردا ہے، تسبیحات کردا ہے، قرآن دی تلاوت کردا ہے، اللہ نو راضی کرن دی کوشش کردا ہے، اور پھر ایک وقت آندا ہے میدان قتال دے اندر، میدان جہاد دے اندر نکل جاندا ہے، اور لڑدیاں لڑدیاں اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر دیندا ہے۔ عبادت دے اندر بھی دوسرے نالوں زیادہ ہے، نوافل بھی زیادہ پڑھدا ہے، ذکر و اذکار، تسبیحات، قرآن دی تلاوت، نیکیاں زیادہ کرنے والا، اور پھر میدان جہاد کے اندر جا کے اپنی جان دا نذرانہ پیش کر دیندہ ہے۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ بندہ جڑا اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر دیندہ ہے، شہادت نوش کر لیندہ ہے، میرے محبوب پیغمبر فرماندے نے ایدہ خون دا قطرہ زمین تے باغ دے اندر گردہ ہے، اللہ پاک دنیا دے اندر ہی اس نو جنت دے اندر اس دا محل دکھا دیندے نے۔ ایک شہید اللہ دے راستے دے اندر اپنی جان نو قربان کرنے والے دا اے اعزاز مقام اور مرتبہ ہے۔ حضرت طلحہ فرماندے نے نہ دے اندروں دوسرا بندہ جڑا شاید پہلے دی نسبت نمازاں بھی تھوڑیاں پڑھدا ہوئے گا، نوافل بھی تھوڑا پڑھدا ہوئے گا، ذکر و اذکار دے اندر وقت بھی تھوڑا گزاردا ہوئے گا، قرآن دی تلاوت بھی اس دے برابر نہ کردا ہوئے گا، نہ ہی اتنا زیادہ وقت عبادات دے اندر گزاردا ہوئے گا، لیکن اے بندہ جڑا بندہ شہید ہو جاندا ہے اے تو ایک سال بعد اپنے بستر تے ہی موت آ جاندی ہے، اینو تبھی موت آ جاندی ہے۔ اور حضرت طلحہ فرماندے نے میں رات خواب دے اندر دیکھنا جڑا بندہ اللہ دے راستے دے اندر شہادت نوش کر لیندا ہے، جڑا بندہ اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر دیندا ہے، حضرت طلحہ فرماندے نے دوسرا بندہ جڑا اپنے بستر تے انتقال کر جاندا ہے اے شہید بندے نالوں پہلے جنت دے اندر داخل ہو جاندا ہے۔ حضرت طلحہ فرماندے نے میں آقا علیہ السلام دے کول چلا گیا، محبوب پیغمبر دے کول جا کے بیٹھا، فرمایا اللہ دے پیغمبر جی فلاں وقت تے دو نوجوان دو بندے آئے آکے تاڑے ہاتھ تے بیعت کیتی، اسلام نو قبول کیتا۔ حضرت طلحہ فرماندے نے میں دونوں دے معاملات نو ذکر کیتا، اللہ دے پیغمبر جی ایک عبادات دے اندر زیادہ ہے، ایک عبادات دے اندر تھوڑا ہے، ایک بندہ اپنی جان دا نذرانہ پیش کرنے والا ہے، دوسرا بندہ اپنے بستر تے اس نو موت آن والی ہے، لیکن معاملہ بڑا عجیب ہے۔ میں نو یہ بات سمجھ لگ دیئے کہ جس نے اپنی جان اللہ دے راستے دے اندر قربان کر دیتے اس بندے نو پہلے جنت دے اندر جانا چاہیدا سے، لیکن میں خواب دے اندر کی دیکھنا جڑا بندہ ایک سال بعد دے اندر انتقال کردا ہے اللہ دے پیغمبر جو جنت دے اندر پہلے چلے جاندا ہے۔ آقا علیہ
علیہ السلام نے فرمایا، میرے محبوب پیغمبر فرماندے نے الیس قد مکث ھذا بعدہ سنۃ فادرک رمضان فصامہ وصلی کذا وکذا سجدۃ فی السنۃ فلما بینہما ابعد ما بین السماء والارض۔ آقا علیہ السلام فرماندے نے اے طلحہ بالکل ٹھیک کہہ رہا ہے، جیڑا بندہ شہید ہو گیا، جس بندے نے اپنی جان دا نذرانہ پیش کیتا، چاہیدا تے ایسی اس بندے نو اللہ پاک جنت دے اندر پہلے داخل کر دے، لیکن جیڑا بندہ 1 سال بعد دے اندر انتقال کر گیا، یہ بندہ پہلے جنت دے اندر اس واسطے داخل ہو گیا۔ آقا فرماندے نے الیس قد مکث ھذا بعدہ سنۃ فادرک رمضان، اس نے 1 رمضان اپنی زندگی دے اندر زیادہ پا لیا۔ یہ جڑا 1 سال تک زندہ رہا، اس نے اس زندگی دے 1 سال دے اندر رمضان المبارک دا مہینہ آ گیا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے رمضان دا مہینہ آ گیا، فصامہ، اس نے رمضان المبارک دے روزے رکھے، وصلی کذا وکذا، اس نے 1 سال دے اندر نمازاں بھی زیادہ پڑھیاں نے، سجدۃ فی السنۃ، اور اس نے سنت دے مطابق سجدے بھی کیتے۔ 1 سال اللہ دے سامنے اپنے سر نو جھکاندا رہا، اور اس رمضان المبارک دے روزے رکھن دی وجہ تو اللہ پاک نے شہید نالوں پہلے جنت دے اندر داخل فرما دیتا۔ جیڑا بندہ جس دی زندگی دے اندر رمضان آ جائے اور اس دی قدر کر لے، رمضان دے اندر نوافل پڑھ لے، روزے رکھ لے، اپنے اللہ نو راضی کر لے، تے آقا علیہ السلام فرماندے نے ما بین السماء والارض، اس دے اور اس تو پہلے جڑا شہید انتقال کر گیا، اس دے درمیان زمین اور آسمان دے درمیان جتنا فاصلہ ہے اتنا فرق ہے دونوں دے اندر۔ اور آقا علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لے آئے، منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا، محبوب پیغمبر فرماندے نے آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا، آقا فرماندے نے آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا، آقا علیہ السلام فرماندے نے آمین۔ بڑی معروف حدیث ہے، آقا علیہ السلام دے کولوں پوچھا گیا اللہ دے پیغمبر جی پہلے بھی آندے سو منبر تے تشریف فرما ہوندے سو، لیکن کدی آمین نہیں کیا، کیا حکم بدل گیا، یقین معاملہ ہے؟ کہ محبوب پیغمبر فرمان دینے ہے میرے صحابہ میرے کول جبرائیل امین آئے اور انہوں نے دعا کی تھی، اور اس دعا دے اندر میں آمین کیا، اس دعا دے اندر شامل ہو گیا اور دعا کی تھی۔ آقا علیہ السلام فرمان دینے جس وقت میں منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا، حضرت جبرائیل امین آئے، دعا فرمائی اللہ دے پیغمبر جی اللہ پاک اس بندے نو تباہ و برباد فرما دین جس بندے دے سامنے تاڑا نام لیا جائے اور تاڑے تے درود نہ پڑے۔ اللہ دے پیغمبر جی اللہ پاک اس بندے نو تباہ و برباد فرما دین، اس بندے دا ناک خاک آلودہ ہو جائے۔ آقا فرما دینے جبرائیل امین دی دعا دے اندر جواب دے اندر فرما دینے میں آمین کیا۔ جس وقت میں دوسری سیڑھی تے قدم رکھیا جبرائیل امین نے پھر بدعا فرمائے، فرما دینے اللہ دے پیغمبر جے وہ بندہ تباہ و برباد ہو جائے، اس بندے دی ناک خاک آلود ہو جائے، اس بندے نو اللہ پاک تباہ کر دے جس دی زندگی دے اندر اس دے والدین زندہ نے اور اے اپنے والدین دی خدمت کر کے اللہ دے کولو جنت حاصل نہیں کر لیندا۔ آقا فرمان دینے میں آمین کیا، اور جس وقت محبوب پیغمبر فرمان دینے میں منبر دی تیسری سیڑھی تے قدم رکھیا جبرائیل امین نے بدعا کی تے جبرائیل امین فرمان دینے وہ بندہ تباہ و برباد ہو جائے، اس بندے دا نک خاک آلود ہو جائے جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جائے اور اے رمضان المبارک دی قدر کر دیا ہویا اللہ دے کولوں اپنے گناہاں دی معافی نہ منگ لے۔ آقا فرمان دینے میں پھر آمین کیا، یعنی 3 قسم دے لوگ جس دی زندگی دے اندر اس دے والدین زندہ ہون اور اپنے والدین دی قدر و قیمت نو نہ جانے،
اپنے والدین نو راضی کر کے اللہ دے کولو جنت حاصل نہ کر لے. محبوب پیغمبر حضرت جبرائیل امین نے بدعا کی تھی, محبوب پیغمبر نے آمین کیا. پھر او بندہ جس کے سامنے میرے محبوب پیغمبر دا نام لیا جائے, آقا علیہ الصلوۃ والسلام دا نام سنے اور میرے محبوب پیغمبر تے درود نہ پڑھے, اس بندے نو بھی اللہ پاک تباہ و برباد فرما دیندے نے. اور تیسرے نمبر تے او بندہ جس کی زندگی دے اندر رمضان دا مہینہ آئے اور رمضان المبارک دی قدر نہ کرے, اللہ پاک اس بندے نو بھی تباہ و برباد فرما دیندے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. آقا فرماندے نے جڑا بندہ جس دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جاندا ہے, من صام رمضان, جڑا بندہ اس دی زندگی دے اندر رمضان دا مہینہ آ جائے اور رمضان المبارک دے روزے رکھن والا بن جائے, ایمان و احتسابا, ایمان دی حالت دے اندر اپنا محاسبہ کر دیا ہویا. اپنا محاسبہ کس طرح کرنا ہے؟ رمضان المبارک دا چاند ہلے نظر نہیں آئے, مسجد دے اندر لوگاں دی تعداد کم ہے, لیکن جس سے رمضان المبارک دا مہینہ آ جائے گا مساجد آباد ہو جان گیا, مساجد دے اندر نماز پڑھنے والیاں دی تعداد بڑھ جائے گی, مساجد دے اندر بیٹھ کے قرآن دی تلاوت کرنے والیاں دی تعداد بڑھ جائے گی, رمضان المبارک دے اندر تسبیحات ذکر و اذکار کرن دی تعداد بڑھ جائے گی. لیکن جس طرح رمضان گزرے گا پھر پہلے دی طرح معاملات شروع ہو جان گے, اسی نمازاں تو غافل ہو جاواں گے, اسی قرآن دی تلاوت تو دور ہو جاواں گے, اسی اللہ دے ذکر تو دور ہو جاواں گے. لیکن آئیے میرے محبوب پیغمبر نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا, جڑا بندہ رمضان دے روزے رکھے اور اپنا محاسبہ کرے. محاسبہ کس انداز دے نال کرنا ہے کہ کیا رمضان کو پہلے جس طرح اسی غفلت دے اندر وقت گزار رہے ہیں, کتے رمضان دے اندر بھی ساڈا وقت غفلت دے اندر تے نہیں گزر رہا. رمضان المبارک دا مہینہ آیا, کتے اسی ایک عادتاً صبح سحری دے وقت اٹھ کے کھانا کھا کے اپنے کام کاج دے اندر ایسا مصروف ہو جانے ہیں جس طرح عام ایام دے اندر اسی اپنی زندگی نو گزار رہے ہیں. اگر اسی رمضان المبارک دے مہینے دے اندر روزہ رکھنے ہیں, صبح سحری دے وقت اٹھنے ہیں, سحری دے وقت کھانا کھانے اور پھر نماز نہیں پڑھنے, نماز تو دور ہی رہنے, مسجد دے اندر آ کے نماز ادا نہیں کر دے, قرآن دی تلاوت نہیں کر دے, ذکر و اذکار تسبیحات تو دور ہو جانے, نوافل نہیں پڑھ دے, رات نو قیام اللیل نہیں کرنے, تے پھر یقیناً رمضان تے ساڈا کوئی اثر نہیں. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ صبح تو شام تک بھکھا پیاسا رہندا ہے, اللہ دی عبادت نہیں کردا, اللہ پاک نو اس دا بھکھا پیاسا رہنا اس دی کوئی فکر نہیں ہے. صبح تسی سحری کھا کے سارا دن بھکھے اور پیاسے رہو, شام نو روزہ افطار کرو, اور ایسا بندہ جڑا روزہ رکھ کے جھوٹ نو نہیں چھڑدا, جڑا روزہ رکھ کے لوگاں دے نال ظلم و زیادتی نو نہیں چھڑدا, جڑا روزہ رکھ کے دھوکا اور فراڈ نو نہیں چھڑدا, او دا روزہ رکھن دا کوئی فائدہ نہیں, وہ اسی طرح کے جس طرح اس نے فاقہ کٹ لیا. اللہ پاک نے فرمایا کہ جڑا بندہ رمضان المبارک دا مہینہ آ جائے اور ایمان اور احتساب دے نال رمضان دے روزے رکھے, آقا فرماندے نے غفر له ما تقدم من ذنبه, اللہ پاک اس دے پہلے سارے گناہاں نو معاف فرما دیندے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ جس وقت ایک نماز پڑھدا ہے, اسی فجر دی نماز ادا کیتے, پھر ظہر دی نماز دا وقت ہویا, آقا فرماندے نے فجر دی نماز پڑھن تو بعد بندہ اپنے کاروبار دے اندر مشغول ہو گیا, پھر نماز ظہر دا وقت ہویا, مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہوئے, بندہ اپنے کام کاج نو چھڈ کے اپنی دنیاوی ضروریات نو چھڈ کے مسجد دے اندر آ جاندا ہے, با جماعت نماز نو ادا کردا ہے. آقا فرماندے نے فجر تو ظہر تک دے اللہ پاک اس دے گناہاں نو معاف فرما دیندے نے. پھر اسی طرح ظہر دی نماز تو بعد عصر دا وقت ہویا, اس نے عصر دی نماز پڑھی, ظہر تو عصر دے درمیان جتنے گناہ نے اللہ پاک نے معاف فرما
دیتے. اسی طرح عصر تو مغرب، مغرب تو عشاء اور عشاء تو فجر تک. آقا فرماندے نے ایک نماز تو دوسری نماز جڑا بندہ 5 نمازاں پڑھدا ہے اللہ پاک اس دے دن دے گناہاں نو معاف فرما دیندے نے. اسی طرح آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ جمعے دی نماز پڑھدا ہے پھر آن والے جمعے دی بھی نماز پڑھدا ہے اللہ پاک پچھلے پورے ہفتے دے گناہاں نو معاف فرما دیندے نے. پھر اسی طرح جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جاندا ہے اے رمضان المبارک دے مہینے دی قدر کردا ہے رمضان المبارک دے مہینے دے روزے رکھدا ہے پھر اس دی زندگی دے اندر دوسرا رمضان آ جاندا ہے تے پچھلے ایک سال دے سارے گناہاں نو معاف کر دیتا جاندا ہے. آقا فرماندے نے ایک نماز تو دوسری نماز، ایک جمعے تو دوسرا جمعہ، ایک رمضان تو دوسرا رمضان تک جڑا بندہ نمازاں دی قدر کرنے والا ہے، جمعے دی قدر کرنے والا ہے، رمضان دے مہینے دی قدر کرنے والا ہے اللہ پاک اس دے گناہاں نو معاف فرما چھڈدے نے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے صحیح بخاری دے اندر روایت نقل ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل عمل ابن آدم یضاعف الحسنۃ بعشر امثالها الى 700 ضعف قال اللہ عز وجل الا صوم فانه لی وانا اجزی به یدعو شہوته وطعامه من اجلی. آقا علیہ السلام فرماندے نے اللہ پاک آدم دے بیٹے دے ہر عمل نو 10 گنا تک بڑھا دیندے نے. انسان ایک نیکی کردا ہے اللہ پاک اس نو 10 نیکیاں جتنا اجر و ثواب عطا فرما دیندے نے پھر اس دے اجر و ثواب نو 700 گنا تک بڑھا دیتا جاندا ہے. لیکن آقا علیہ السلام نے فرمایا جس وقت روزے دی باری آندی ہے اللہ پاک فرماندے نے میں اپنے بندے دا اجر و ثواب بھی خود لکھاں گا کیونکہ اس نے میری خاطر سارا دن شہوت نو چھوڑ دیتا اور سارا دن بھوکا اور پیاسا رہا. شہوت دے اندر ہر گناہ آ جاندا ہے کہ انسان جھوٹ نو چھڑ دیندا ہے، فراڈ نو چھڑ دیندا ہے، کسی دے نال ظلم و زیادتی نو چھڑ دیندا ہے، اپنے رشتہ داراں دے نال اچھا سلوک کردا ہے اور اللہ دے راستے دے اندر خرچ کرن والا بن جاندا ہے. یہ ساریاں چیزاں شہوت دے اندر آ جاندیاں نے اور انسان جڑا ہے سارا دن بھوکا پیاسا رہندا ہے. آقا فرماندے نے اللہ پاک فرماندے نے روزے دا اجر بھی میں خود ہی ادا کراں گا. حضرت سہل بن سعد فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا ان فی الجنت بابا یقال له الریان. اللہ پاک نے جنت دے دروازیاں دے اندروں ایک دروازہ ایسا ہے جس دا نام باب الریان ہے. جنت دے 8 دروازے نے انہاں دے اندروں ایک دروازہ جس دا نام باب الریان رکھا گیا. پھر آقا علیہ السلام نے فرمایا یدخل منہ الصائمون یوم القیامت لا يدخل منه احد غیرهم یقال این الصائمون فیقومون لا يدخل منه احد غیرهم. آقا علیہ السلام فرماندے نے جنت دے 8 دروازیاں دے اندروں ایک دروازہ جس دا نام باب الریان رکھیا گیا یدخل منه الصائمون یوم القیامہ. آقا فرماندے نے باب الریان دے اندروں قیامت والے دن اللہ پاک روزے داراں نو جنت دے اندر داخل فرمان گے لا يدخل منه احد غیرهم. آقا فرماندے نے روزے داراں تو علاوہ کوئی بھی عمل کرنے والا ہوئے باب الریان دے اندروں صرف روزے دار ہی داخل ہو سکتا ہے. روزے دار تو علاوہ کوئی بندہ باب الریان دے اندروں جنت دے اندر داخل نہیں ہوئے گا. پھر آقا علیہ السلام فرما دینے اللہ پاک خود آواز لگان گے این السائمون
این الصائمون۔ اللہ پاک روزے داراں نو آواز لگان گے میرے او بندے کس جگہ تے نے جڑے رمضان المبارک دی قدر کر دے رہے، میرے او بندے سامنے آ جان جنہاں نے رمضان المبارک دے روزے رکھے نے۔ آقا علیہ السلام فرما دے نے اللہ پاک روزے دار بندیاں نو باب الریان دے اندروں جنت دے اندر داخل کر دیں گے، لا يدخل منہ احد غیرہم۔ آقا فرما دے نے اس دروازے دے اندروں بے روزگار بندے نو جنت دے اندر شامل نہیں کیتا جائے گا، بے روزگار بندے نو جنت دے اندر داخل نہیں کیتا جائے گا۔ فَإِذَا دَخَلُوا اُغْلِقَا فَلَمْ يَدْخُلُ مِنْهُ أَحَدٌ۔ آقا فرما دے نے ایتھوں تک کہ سارے روزے دار اللہ پاک انہاں نو جنت دے اندر داخل فرما دیں گے، پھر اس دروازے نو ہمیشہ واسطے بند کر دیتا جائے گا۔ آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جنت دے دروازیاں دا تذکرہ فرما دینے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرما دینے من انفق زوجین فی سبیل اللہ، جڑا بندہ جوڑا جوڑا اللہ دے راستے دے اندر خرچ کردا ہے، جڑا بندہ دو دو چیزاں اللہ دے راستے دے اندر خرچ کردا ہے، آقا علیہ السلام فرما دینے نودی من ابواب الجنہ، اس بندے نو جنت دے دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی، جنت دے دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی، جنت دے دروازیاں دے اندروں پکاریا جائے گا، یا عبد اللہ ھذا خیر، اے بندہ بڑا ہی بہترین بندہ ہے جڑا اللہ دے راستے دے اندر جوڑا جوڑا خرچ کرنے والا ہے۔ آقا علیہ السلام فرما دینے فمن کان من اہل الصلاۃ، جڑا بندہ دنیا دے اندر نمازاں دی قدر کرنے والا ہوئے، جڑا بندہ دنیا دے اندر 5 وقت نماز نو ادا کرنے والا ہوئے، جڑا بندہ دنیا دے اندر نماز دی حفاظت کرنے والا ہوئے گا، فمن کان من اہل الصلاۃ، جڑے بندے نے دنیا دے اندر 5 نمازاں پوریاں پڑھیاں ہون گیاں، دعی من باب الصلاۃ، اس بندے نو جنت دے باب الصلاۃ دے اندر آواز لگائی جائے گی، دعی من باب الصلاۃ، جڑا بندہ نمازاں پڑھن والا ہویا اس بندے نو باب الصلاۃ دے اندروں جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ پھر میرے محبوب پیغمبر نے فرمایا ومن کان من اہل الجہاد، جڑا بندہ اللہ دے راستے دے اندر جہاد کرنے والا ہوئے گا، جڑا بندہ اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کرنے والا ہوئے گا، جڑا بندہ اپنی جان نو کفار دے سامنے پیش کرے گا، اللہ دے دین دی خاطر اپنی جان نو قربان کر دے گا، آقا علیہ السلام فرما دینے دعی من باب الجہاد، اس بندے نو اللہ پاک جنت دے دروازے باب الجہاد دے اندر آواز لگان گے، اس مجاہد بندے نو اللہ پاک باب الجہاد دے اندروں داخل کر دیں گے۔ ومن کان من اہل الصیام، جڑا بندہ رمضان المبارک دے مہینے دی قدر کرنے والا ہوئے، جڑا بندہ رمضان المبارک دے روزے رکھن والا ہوئے، جڑا بندہ رمضان المبارک دی فضیلت نو جانن والا ہوئے، دعی من باب الریان، آقا فرما دینے اس نو جنت دے دروازے باب الریان دے اندروں آواز لگائے گے، روزے دار بندے نو اللہ پاک باب الریان دے اندروں داخل فرمان گے۔ ومن کان من اہل الصدقات، جڑا بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا ہوئے، جڑا بندہ صدقہ زکات خیرات دین والا ہوئے، دعی من باب الصدقہ، آقا فرمان دینے اس نو جنت دے دروازے باب الصدقہ دے اندروں جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ یہ جنت دے دروازے جس طرح دا عمل اسے دروازے دے اندروں آواز لگائی جائے گی، اگر بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا ہوئے گا باب الصدقہ دے اندروں آواز لگائی جائے گا، اگر بندہ نمازاں نو پڑھنے والا ہوئے گا باب الصلاۃ دے اندروں آواز لگائی جائے گی، اگر بندہ اللہ دے راستے دے اندر جہاد کرنے والا ہوئے گا باب الجہاد دے اندروں آواز لگائی جائے گی، اگر روزیاں دی قدر کرنے والا ہوئے گا باب الریان دے اندروں جنت دے اندر اس نو داخل کر دیتا جائے گا۔ حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے اور فرمان لگے اے اللہ دے پیغمبر
کیا کوئی ایسا بندہ بھی ہے جنہوں جنت دے سارے دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی؟ آقا علیہ السلام فرماندے نے نعم وارجو ان تکون منہم، اے ابو بکر ہاں بالکل ایسا بندہ بھی ہوئے گا جس نو جنت دے سارے دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی۔ اور آقا فرماندے نے اے ابو بکر مینوں اے محسوس ہوندا ہے کہ تانوں اللہ پاک جنت دے سارے دروازیاں دے اندروں آواز لگان گے، جنت دے سارے دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی۔ جس انسان جڑا بندہ چاہتا ہے کہ اللہ پاک مینو جنت دے سارے دروازیاں دے اندروں آواز لگائے، پھر اس نو چاہیے کہ اللہ دے راستے دے اندر جہاد کرنے والا بھی بن جائے، اللہ دے راستے دے اندر قتال کرنے والا بن جائے، اللہ دے راستے دے اندر صدقہ زکات اور خیرات دین والا بن جائے، اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا بن جائے، نمازاں نو پڑھن والا بن جائے، رمضان المبارک دی قدر کرنے والا بن جائے، اللہ پاک جنت دے سارے دروازیاں دے اندروں آواز لگا دیں گے۔ اور اللہ پاک دے پیارے حبیب پیغمبر فرما دینے قیامت والے دن اے روزہ اور قرآن اللہ دے کولوں بندے دی سفارش کرن گے، بندے دے سفارشی بن جان گے۔ آقا علیہ السلام نے فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ، اے رمضان اور قرآن اللہ دے کولوں بندے دی سفارشی بن جان گے۔ یقول الصیام، روزہ اللہ نو کہے گا ایو ربی منعت الطعام والشہوت فشفعنی فیہ، اے اللہ اے بندہ روزہ رکھن والا، اے اللہ سارا دن بھوکا پیاسا رہن والا، اے اللہ اس بندے نے صبح سحری تو لے کے صبح طلوع آفتاب تو قبل تو لے کے غروب آفتاب تک اے بندہ بھوکا تے پیاسا رہا، اے اللہ تیری رضا دی خاطر انہیں بھوک کٹے، فشفعنی فیہ، اے اللہ میں تیرے کولوں سفارش کرنا کہ اس روزے دار بندے نو معاف فرما دے۔ اسی طرح قرآن جڑا بندہ رمضان المبارک دے مہینے دے اندر قرآن پڑھے گا، اللہ پاک دے حضور ایک قرآن سفارش کرے گا، اے اللہ اس نے رمضان دیا راتاں دے اندر تیرے قرآن نو سندا رہا، اے اللہ تیرا قرآن پڑھدا رہا، اے اللہ میں تیرا قرآن سفارشی بن کے آ گیا، اے تیرے قرآن نو پڑھن والا، اے اللہ اس بندے دی سفارش نو قبول فرما کے اس نو جنت دے اندر داخل فرما۔ رمضان المبارک دا مہینہ قریب ہے، تیاری شروع کرو، نمازاں دی پابندی کرو، اللہ دے راستے دے اندر زکات دا مہینہ ہے، اللہ پاک نے جنہاں نو مال و دولت تو نوازیا صاحب نصاب نے اللہ دے راستے دے اندر خرچ کرو۔ رمضان المبارک دے اندر جس طرح ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق فرما دیا نے کہ محبوب پیغمبر جس وقت رمضان دا چند نظر آ جاندا اس طرح کمر بن لیندے تیزی دے نال نیکیاں دے اندر کہ جس طرح تیز آندی ہے اور ہر قسم دی چیز نو اڑا کے لے جاندی ہے، اسی طرح محبوب پیغمبر رمضان دی برکات نو سعادات نو رمضان دی برکتاں نو سمیٹ دے۔ سانو بھی چاہیے کہ اللہ پاک نے ایک تے ساڈی زندگی دے اندر الحمدللہ زندگی عطا فرمائیے، اللہ پاک ساڈی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ اے مقدر والا برکتاں والا ساڈی قسمت دے اندر کرے، اور سانو اللہ پاک توفیق عطا فرمال اس مہینے دی قدر کر لئیے۔ پتہ نہیں دوبارہ یہ زندگی ملنی نہیں ملنی، کتنے دوست احباب جڑے پچھلے رمضان دے اندر موجود سن اور رمضان آن والا ہے کتنے جا چکے نے، اور کتنی فضیلت ہے کہ جڑا بندہ رمضان دا مہینہ پالوے، آقا فرماندے نے ایک شہید رالو اتنی دیر جنت دے اندر پہلے داخل ہوئے گا جتنا زمین اور آسمان دا فاصلہ ہے۔ دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمان۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔